الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین صلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وآلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے سب مل کے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين صلاة وسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے کیسے سمجھیں کہ تیری شان زمانے والے کیسے سمجھیں شان زمانے والے خود مٹیں گے آقا تیرا نام مٹانے والے خود مٹیں گے آقا تیرا نام مٹانے کہ کیا ضرورت ہے کہ ہم چاند کا جلوہ دیکھیں کیا ضرورت ہے کہ ہم چاند کا جلوہ دیکھیں ٹھہرو ٹھہرو کہ ہیں وہ زلف ہٹانے والے خود مٹیں گے آقا تیرا نام مٹانے والے اللہ رب العزت و صلاۃ و درود و سلام بارگاہ سید الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آدھی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام دے نظرانے کی پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام حاضرین و سامعین کرام اجداء پقیدہ پروگرام بسلسلہ عرس پاک بابا جی کالی شاہ ولی سرکار رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس پاک دی تقریب چک نمبر 437 دے اندر انعقاد پذیر دعا کرو کہ رب تعالی اس محفل مقدسہ نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جس دا اہتمام مکرمی محترم بانی محفل چودھری فرحان یونسی صاحب آپ نے اس محفل مقدسہ دا اہتمام کیتا اور میرے اسٹیج زینت علماء کرام عالم نبی الفاضل جلیل حضرت علامہ مولانا حافظ القاری اسلام دراوی صاحب آپ تشریف فرمانے زینت القرآن قاری القرآن فخر القرآن
حضرت علامہ مولانا قاری محمد عرفان ورک سلطانی صاحب آپ دی محبت نال تے تواڈے سامنے حاضر ہویا، اور نعت کو شاعر محترم جناب عادل منظوری صاحب بہت پیاری حاضری پیش کی، اور تواڈے پنڈ دے خطیب حضرت علامہ مولانا قاری محمد بوٹا صاحب آپ تشریف فرمانے، اور جتنے بھی علماء کرام اہلیان علاقہ اور دربار خادمین تشریف لے کے اللہ پاک سب دعونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرا گاج کے بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید آیات بینات تلاوت کی تھی۔ رب کائنات نے ارشاد فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ پروردگار نے ارشاد فرمایا کہ جڑے دنیا دے رشتے نے فرمایا اے قیامت والے دن ختم ہو جان گے، فرمایا اے ٹوٹ جان گے، فرمایا عدو الا المتقین، فرمایا جڑے متقین نے فرمایا ایک قیامت والے دن بھی ایک دوسرے دے دوست ہون گے، جڑے اللہ دے بزرگ نے ایک قیامت والے دن بھی فرمایا تہاڈے ایک دوسرے دے دوست ہون گے۔ اس واسطے رب تعالیٰ نے حکم فرمایا کہ تسی انہاں دی صحبت اندر بیٹھو۔ قرآن مجید کے دوسرے مقام پر رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ، فرمایا کہ اے ایمان والو، فرمایا تسی میری عبادت کرو، یعنی فرمایا کہ تسی اولیاء اللہ دے نال محبت کرو، فرمایا اولیاء دی صحبت اختیار کرو۔ رب کائنات نے سانو اولیاء نال محبت کرنے دا ذکر اس واسطے فرمایا کہ جیسی صحبت ہوئے گی ویسا اثر ہوئے گا، جیسی صحبت ویسا اثر ہوئے گا۔ اگر بندہ انبیاء علیہ السلام دے نال جنہ محبت کی تھی حضور دے صحابہ نے، رب تعالیٰ نے کائنات تے انہاں دا نام بلند فرمایا، فرمایا جڑے انبیاء علیہ السلام نال جنہ پیار کیتا انہاں دا رب نے دنیا اندر نام بلند فرمایا، فرمایا جڑا اللہ دے ولیاں نال محبت کرے گا رب او دا بھی اس جہان اندر نام کامیاب فرما دے گا۔ پڑھ دے قرآن، پروردگار نے قرآن مجید فرقان حمید کے اندر اولیاء کرام دی بہت پیاری محبت اللہ تبارک و تعالی نے بیان فرمائی۔ اچھا ذرا جا کے بولو سبحان اللہ۔ کوئی زبان نہ خاموش رہے، جڑا حضور دا عاشق حضور دا ذکر سنن واسطے آیا ہے او دا ہاتھ تھلے نہ ہوئے، ہاتھ بلند کر کے اپنی حاضری دا ثبوت دے، ہاتھ بلند کر کے اچھا بولو سبحان اللہ۔ پروردگار نے ارشاد فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ پروردگار نے ارشاد فرمایا اے دنیا والو، فرمایا جتنے کائنات رشتے نے فرمایا اے دنیا اندر ختم ہو جان گے، فرمایا آخرت کے اندر کوئی رشتہ کم نہیں آئے گا۔ جب پروردگار دا بارگاہ اعلان ہوئے گا وامتازوا اليوم ایھا المجرمون، فرمایا مجرم ہویا علیحدہ ہو جاؤ، فرمایا اج تواڈے عملاں دا حساب کتاب کیتا جائے گا، فرمایا لیکن رب دے ولیاں نے عدو الا المتقین، فرمایا انہاں دی یاری آخرت اندر بھی کم آئے گی، فرمایا اے آخرت دے اندر جدا نہیں ہون گے۔ اس واسطے رب کائنات نے فرمایا میرے ولیاں نال محبت کرے آج ایمان والیو، جڑا رب دے ولیاں نال محبت کر جائے رب دا بخت اس جہان اندر بھی بلند کر جائے، آخرت اندر بھی بلند کر دے جائے۔ رب دا بخت اس جہان اندر بھی بلند کر دے تے آخرت اندر بھی بلند کر دے، کیونکہ انہاں دی صحبت ایسی ہے۔ اس حدیث سے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چنگے بندے دی یاری برے بندے بھی
انہاں دی یاری بڑی کامیاب یاری ہے. گرامی قدر حضرات اللہ دے ولیاں نال محبت کرو کیونکہ رب تعالیٰ نے اللہ تبارک و تعالیٰ دے فرامین تے عمل کیتا ہے. اللہ نے کائنات تے دنیا والے نے قرآن دے اندر ذکر فرمایا فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون. فرمایا تسی میرا ذکر کرو گے میں تو تہاڈا ذکر کراں گا. اس واسطے انبیاء علیہ السلام نے دنیا تے رب نو یاد فرمایا تے رب نے پھر انہاں دے پوری کائنات اندر چرچے کروا دیتے. پوری کائنات تے انہاں دے اللہ نے ذکر بلند فرما دیتے. حضرت ابراہیم رحمت اللہ تعالی علیہ آپ وقت دے بادشاہ نے ایک دن اپنے محل کے اندر تشریف فرما تے چھت تو اچانک ایک آواز آئی. آپ نے اپنے وزیر نے بھیجا فرمایا جا چھت تے ویکھ کیا کون ہے. وزیر کہنے لگا جی ایک شخص ہے کہنا میں چھت پہ اپنا اونٹ تلاش کر رہا ہوں. آپ نے فرمایا انہوں لے کے آ. کہنے لگا حضور میں چھت پہ اپنا اونٹ تلاش کر رہا. آپ نے فرمایا کہ چھت پہ اونٹ ملے آئی. کہنے لگا حضور اگر چھت پہ اونٹ نہیں مل سکتا تو انہاں نرم بستریاں تے بیٹھ کے رب بھی نہیں مل سکتا. انہاں نرم بستریاں تے بیٹھ کے رب بھی نہیں مل سکتا. کون ہے والی صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں حضرت ابراہیم بن رحمت اللہ تعالی علیہ آپ نے جڑے ویلے اتنی گل سنی ہے دل تے چوٹ لگی جنگلاں دی طرف نکل گئے. دن رات رب کائنات دی عبادت کردے نے رب دا ذکر کردے نے رب نو یاد کردے نے سارا دن ساری رات رب دا ذکر کردے رہنا. ایک دن ایسا آیا آپ دریا دے کنارے بیٹھے ہیں آپ دا وزیر گزرے آئے. جڑے ویلے وزیر نے ویکھیا اے تے ابراہیم بن ادم نے وزیر قریب آیا ہے کہنے لگا حضور دسو اے زندگی بہتر یا او زندگی بہتر سی. اس زندگی دے اندر ایسی کھاٹ واٹ والی زندگی سی ہزاراں سوٹ پہنن واسطے موجود سن ہزاراں نوکر موجود سن. اج تواڈے کول لباس پاؤن واسطے کوئی نہیں. جڑا لباس تن تے موجود ہے او بھی پھٹیا ہوا ہے. آپ نے فرمایا ٹھہر جا. آپ نے اپنی سوئی دریا کے اندر پھینک دی تھی. آپ نے مچھلیاں نو حکم فرمایا مچھلیوں جاؤ میری سوئی واپس لے کے آؤ. ہزاراں مچھلیاں اپنے منہ دے اندر سونے دیا سوئیاں لے کے آ گیا. مرید کہنے لگا حضور کی وجہ ہے. آپ نے فرمایا نہیں مینوں یہ سوئی نہیں چاہیے. فرمایا میں اپنی زنگ آلودہ سوئی چاہیے. ایک مچھلی دوڑ کے آپ کی سوئی لے کے آ گئی. آپ نے اپنے وزیر نو فرمایا دس ہوئے اے زندگی بہتر یا او زندگی بہتر سی. اس زندگی دے اندر تے انسان میری گل منگدے سی. اج دی زندگی دے اندر دریا دیاں مچھلیاں بھی میرا حکم منگدیاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد النبی. فرمایا او زندگی بہتر سی کہ اے زندگی بہتر ہے. فرمایا میں رب دا ہو گیا تو ساری خدائی رب نے میرے تابع کر دیتی ہے. ساری خدائی رب تعالیٰ نے میرے سامنے جھکا دیتی ہے. تو گرامی قدر حضرات ایتھے پھر عاشقاں دی او گل یاد آندی ہے کہ عاشقاں نے ایتھے قلم چک کے بڑی پیاری گل کی تھی. جو میرے نال محبت نال پڑھو گے تے ہاتھ بلند کرو. جڑا بندہ ذوق نال پڑھے گا میں دعا کردا علامہ صاحب بیٹھے نے علامہ صاحب تسی آمین آکھنا یا اللہ جڑا بندہ ہاتھ بلند کرے اج ایتھوں خالی نہ جاوے رات نو جا کے سووے وقت جال جو مدینے دا تاجدار خواب دے اندر آ جائے. تو پھر ہاتھ بلند کر کے سارے پڑھ کر ذکر مدینے والے دا اے وچ بلائی ذکر مدینے والے دا اے وچ بلائی تیری. بابا جی کالے شاہ رحمت اللہ علیہ دے مدار پہ بیٹھن والے کون ہے دیوالی دے علماء کائنات تے جنہاں نے اللہ تے اللہ دے رسول دا ذکر کیتا ہے جنہاں نے رب دے ولیاں دا ذکر کیتا ہے. اللہ نے انہاں دے بختاں نو بلند فرما دیتا ہے. کائنات تے زمانہ اج بھی انہاں نو یاد کردا ہے. زمانہ اج بھی انہاں دے گیت گاندا ہے. اس واسطے میں تانوں ہاتھ بلند کر کے پڑھو کر ذکر مدینے والے
گا ایک ویچ بلائی تیری ایک بار تو ہو جا سونے گا پھر ساری خدائی تیری سبحان اللہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک بار اس رب دا ہو کتے ویکھ فرمایا کہ پھر رب اتنے انعامات نال نواز دے رب جان دے یا رب دا حبیب جان دے گرامی قدر حضرات اج سانو کچھ بیلی آخدے نے جو تسی اللہ دے ولیاں دے مداراں تے کی لین جاندے بہت بڑی دلیل میرے کول موجود ہے حوالہ دین واسطے بھی میں تیار ہاں اگر کسی نے منگنا ہوئے تفسیر بیضاوی وسیلے دی گل میں تفسیر بیضاوی پڑھنا الحمدللہ تفسیر بیضاوی دی سورۃ فاتحہ دی تفسیر دے اندر میں پڑھیا ایاک نعبد و ایاک نستعین اللہ تبارک و تعالی نے حکم فرمایا کہ ترجمہ سماعت فرماؤ کہ اسی تیری ہی عبادت کرنے تو تیرے تو مدد مانگتے ہیں اسی اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر عبادت نو مدد دا وسیلہ بنایا عبادت نو مدد دا وسیلہ بنایا پتہ لگ گیا عبادت مدد دے نزدیک ہے تے لہٰذا وسیلہ مانگیا جا سکتا ہے وسیلہ مانگیا جا سکتا ہے تے اس واسطے اسی اللہ دے نبیاں دا تے فرمایا اللہ دے ولیاں دا وسیلہ مانگ کے رب دی بارگاہ دے اندر اے دعا کرنے ہاں کہ مولا تیرے پاکا دا وسیلہ پا رہے ہیں ساڑیاں دعاواں نو قبول فرما لے قرآن پڑھ کے دیکھو اللہ دے قرآن دے نحن اقرب الیہ من حبل الورید اللہ نے فرمایا میں تہاڈی شاہ رگ دے قریب ہاں رب فرما رہے میں تہاڈی شاہ رگ دے قریب ہاں تو سندا بھی سارے دی شاہ رگ دے قریب رب فرما رہے قرآن پڑھ دے میں جنہیں ذوق نال بول دے ذوق نال بولو یار 437 دے اندر آیا پتہ لگے تہاڈا ذوق کتنا ہے ذوق نال بولو پروردگار نے ارشاد فرمایا نحن اقرب الیہ من حبل الورید اللہ نے قرآن دے اندر واضح فیصلہ فرمایا دنیا والوں میں تہاڈی شاہ رگ دے قریب ہاں اللہ نے فرمایا میں سندا بھی سارے دی عرض کیتی یا اللہ پھر اسی ولیاں دے بوئے تے کی لین جانے اسی ولیاں دے کول کی منگ جانے اللہ نے فرمایا دنیا والے یاد رکھ لو میں بے شک شاہ رگ دے قریب ہاں فرمایا مینوں سمجھن واسطے کسی چیز دا سہارا چاہیے فرمایا جس طرح مینوں سمجھن واسطے مصطفیٰ دی ذات دا سہارا چاہیے اس واسطے مینوں سمجھن واسطے میرے نیک ولیاں دا سہارا چاہیے سمجھن واسطے میرے نیک ولیاں دا سہارا چاہیے جس طرح حضرت سمجھ لو کہ پھول خوشبو تے بظاہر پھول دے وچوں آندی ہے لیکن محسوس کرنے واسطے پھول دا سہارا لینا پیندا ہے محسوس کرنے واسطے توجہ نال جملہ سنی جو جملہ اچھا لگے تو ہاتھ بلند کرنا دل دی تختی تے لکھنا اگر پھول دی خوشبو محسوس کرنی ہوگی تو پھول دا سہارا لینا پڑے گا اسی طرح کائنات عالم کے اندر درویشی موجود ہے لیکن سمجھ نہیں آ رہی سمجھنا ہوئے تے کسی ولی اللہ دی صحبت کے اندر بیٹھنا پڑے گا حیا موجود ہے صداقت موجود ہے سمجھ نہیں آ رہی سمجھنا ہوئے تے صدیق اکبر کی زندگی کا مطالعہ کرنا پڑے گا حیا موجود ہے سمجھ نہیں آئی سمجھنا ہوئے تے حضرت عمر فاروق کی بارگاہ کا سہارا لینا پڑے گا عدالت وچ بھی عمر فاروق کی بارگاہ کا سہارا لینا پڑے گا حیا دی بات آ جائے عثمان غنی کی بارگاہ کا سہارا لینا پڑے گا شجاعت موجود ہے سمجھ نہیں آ رہی سمجھنا ہوگا تو مولا علی کرم اللہ وجہ کریم کی زندگی کا مطالعہ کرنا پڑے گا اسی طرح عرشاں تے خدا موجود ہے سمجھ نہیں آئی سمجھنا ہوگا تو مصطفیٰ کی بارگاہ کا سہارا نعرہ تکبیر سمجھنا نعرہ رسالت تو مصطفیٰ خدا سمجھنا ہوگا تو مصطفیٰ کی بارگاہ کا سہارا لینا پڑے آخری جملہ اگر اللہ نو سمجھنا ہوئے کہ رب شاہ رگ دے قریب فرمایا اس بات نو سمجھنا ہوئے نا تے اللہ دے ولیاں دی صحبت اندر بیٹھنا دا سہارا لے تو پتہ لگ جائے گا رب شاہ رگ دے قریب گرامی قدر حضرات نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی رب تے بداہر نماز روز حج زکاتہ کرن نال بھی رب مل جائے گا لیکن انہاں نیکاں نال محبت کرے گا نا تے پھر عاشق فرماندا ہے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو
سے ملا دیتے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں جڑے اللہ والے نے رب نال ملا دیندے نے گرامی قدر حضرات آؤ تھانوں میں دساں کہ اللہ دے نیک تے اصل ولی کیڑے ہوندے نے حضور حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ اللہ تبارک و تعالی دا ولی او ہوندا ہے فرمایا جڑا کسی گناہگار دے دل تے نگاہ کرے تے دل چوں ذکر دی آواز آونی شروع ہو جان اولیاء دے قول سن کے ولی کون ہوندا ہے حضرت شاہ میر رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میرے نزدیک ولی او جڑا نماز تہجد دا وضو اتھے کرے تے جا کے نفل مصطفیٰ دے مدینے ادا کرے جڑا نفل مصطفیٰ دے مدینے ادا کرے میاں میر رحمت اللہ تعالی علیہ دا واقعہ تو انہوں سنا دینا میاں میر رحمت اللہ تعالی علیہ ایک مرتبہ آپ نے نماز تہجد دا وضو کیتا تے اپنے کمرے دے اندر چلے گئے مرید تھوڑی دیر تو بعد مسواک لین واسطے کمرے دے اندر گیا جا کے ویکھیا کہ میاں میر رحمت اللہ تعالی علیہ کمرے دے اندر موجود نہیں مرید پریشان ہو گیا کہنے لگا ہونے تے میاں صاحب کمرے دے اندر بڑے لیکن کمرے دے اندر کوئی نہیں پریشان ہو گیا جدوں فجر دی نماز دا وقت ہویا آ کے ویکھیا میاں میر رحمت اللہ تعالی علیہ کمرے دے اندر موجود نہیں نوجوان میاں میر رحمت اللہ تعالی علیہ دا مرید پریشان ہویا آپ نے فرمایا دس پریشان کیوں ہوئے کہنے لگا حضور میں نے سمجھ نہیں آئی تسی وضو کر کے میرے سامنے کمرے دے اندر گئے ہو لیکن میں جا کے ویکھیا کمرے دے اندر موجود کوئی نہیں میاں میر رحمت اللہ تعالی علیہ فرمایا پریشان نہ ہو فرمایا میں جدوں نماز واسطے وضو ایتھے کرنا وا لیکن نفل جا کے مصطفیٰ دے مدینے پڑھنا وا فرمایا میں نفل جا کے مصطفیٰ دے مدینے پڑھنا وا اس واسطے میاں صاحب نے فرمایا سی دنیا والے ہو ولیو ہوندا ہے فرمایا جڑا وضو ایتھے کرے جا کے نفل مصطفیٰ دے مدینے ادا کرے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں دنیا والے ہو اللہ دا ولی ہوئے جب ایک ہاتھ اندر قرآن ہوئے دوسرے ہاتھ دے اندر حدیث ہوئے جب ہر قدم مصطفیٰ دے فرمان دے مطابق اٹھ گئے ہوئے جا خدا دے کلام بارے اٹھ گئے جدا ہر لفظ جا قرآن دے بارے اٹھے جا حدیث دے متعلق میں اللہ دا ولی ہوئے آج لوگ ولایت نو مذاق بنا لیا فرمایا کہ اے اصل دے اندر ولایت نہیں ولایت ہوئے کہ جنہ دا دامن پکڑیے تے او ولایت دیاں منزلہ طے کروا دیندے ولایت دیاں منزلہ طے کروا دیندے نے اصل ولایت ہوئے جس طرح میرے آقا علیہ السلام ایک دن صحابہ دے اندر تشریف فرما میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ اصل اللہ دا ولی دیکھنا ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جی میرے آقا علیہ السلام نے فرمایا خیارکم الذین رأوا اذا ذکر اللہ فرمایا اللہ دا ولی ہوئے جدا چہرہ ویکھیاں رب یاد آ جائے جدا چہرہ ویکھیاں رب یاد آ جائے ایسا اللہ دا ولی ہوندا ہے فرمایا جدا چہرہ ویکھیاں اللہ دا حکم فرما دو فرمایا کہ جدا چہرہ ویکھیاں رب یاد آ جائے ایسا اللہ دا ولی ہونا چاہیے میرے آقا علیہ السلام نے صحابہ نو فرمایا کہ صحابہ اللہ دا ولی وہ ہوندا جدا چہرہ ویکھیاں رب یاد آ جائے پتہ لگے کہ یہ اللہ دا ولی ہے جس طرح حضرت سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ بیمار ہوئے ایک مرتبہ کہ آپ نے علاج کروان واسطے مسلمان حکیم لبیا تو کوئی نہ لبیا ایک ہندو طبیب لبیا اس وقت آپ مرید اس ہندو کے کول گئے تے جا کے انہوں آکھیا اسی اپنے مرشد دا علاج کروانا لہذا تسی آؤ تو ہندو کہنے لگا کہ تواڈے مرشد دا نام کیے توجہ میری طرف اونچا بولو سبحان اللہ کہ تواڈے پیر دا نام کیے نہ کیا حضرت سلطان باہو نہ کیا جی میرے باپ نے آکھیا سی سلطان باہو دے سامنے نہیں جانا انہاں دا چہرہ ویکھ کے تے بندہ کلمہ پڑھ لیندا ہے انہاں دا اتنا نورانی چہرہ ہے انہاں دا چہرہ ویکھ کے کلمہ پڑھنا پہ جاندے جاؤ تسی انہاں دی قمیض لے آؤ میں قمیض ویکھ کے دس دیواں گا انہاں نوں مرد کی ہے میرے امام الانبیاء علیہ السلام دے غلام حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ کے مرید آپ کی بارگاہ دے اندر آ گئے آ کے عرض کی تھی اے حضرت جی او کہندا ہے اپنی قمیض دے
تے وہ میں قمیض ویکھ کے دس دیواں گا تانوں مرد کی ہے۔ حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا پریشان نہیں ہونا، فرمایا جڑا کم میں کرنا سی او کم میری قمیض کر کے دکھائے گی، او کم میری قمیض کر کے دکھائے گی۔ مریداں نے آپ کی قمیض چکی اس ہندو طبیب کو لے گئی، جس ویلے ویکھیا اس ہندو طبیب نے انہاں حضرت سلطان باہو دی قمیض اٹھائی، ویکھیا تے کلمہ پڑھنا شروع کر دیتا ہے۔ کہن لگا اے پلے دی قمیض ویکھ کے میرا دل کہندا ہے اے اللہ دا بڑا نیک ولی، اے اللہ دا بڑا نیک ولی ہے۔ ولی اللہ دے بداحت تو دنیا دے وچوں چلے جاندے نے لیکن مردے نہیں۔ تو میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں ولی اللہ دے مردے نہیں کر دے پردہ پوشی وچ جہان تاریخ دے گئے تے ٹر گئے نال خاموشی وچ جہان تاریخ دے گئے تے ٹر گئے نال خاموشی۔ کانید علی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میاں صاحب فرماتے ہیں اللہ دے ولی دنیا تو جاندے نہیں، فرمایا اے تے ویسے ہی پردہ کر دینے، ایک جہان تو پردہ کر کے دوسرے جہان والے جاندے نہیں۔ فرمایا جب دنیا والے آ کے انہاں دیاں قبراں تے فیض منگدے نہیں، فرمایا دنیا والے آ کے انہاں دیاں قبراں تے دعاواں کردے نے، اللہ تعالیٰ انہاں دیاں دعاواں نوں قبول کردا ہے، اللہ تبارک و تعالیٰ انہاں دیاں دعاواں نوں سندا ہے۔ اج تسی بھی حضرت بابا جی کالے شاہ رحمت اللہ تعالی علیہ آپ مداح تے آ کے دعاواں کردے ہو، رب انہاں نیکاں دے صدقے تہاڈیاں دعاواں نوں قبول کردا ہے، رب انہاں نیکاں دے صدقے تہاڈیاں دعاواں نوں گرامی حضرت قبول کر دے۔ اللہ تبارک و تعالی ولیاں دا صدقہ سانو دن رات اللہ تبارک و تعالی دین دی عبادت کرنے دی توفیق عطا فرمائے۔